مالا روى دي هاي هاي مالا روى دي مالا هات وي كلام دباتوي پاٹ چھوڑ پورا پاٹ چھوڑ لکھا ستا پاک محمد دا ہائے ہے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ جمعہ نام محمد جا اللہ اسمد سبحان اللہ اتو نمی نمی برسات ہوئے واہ واہ دل شاد دا آخری وقت ہوئے مو پڑھ دا درود صلات سبحان اللہ سبحان اللہ کتا میں نہ پائیں کوہڑیاں کاتیاں چاکنے سبحان پاک راج ہوئی میں بکرے کی تلیں تانی اللہ تیرے تے راضی ہوے اللہ بھوے تیرے تے سونے دا سونا حضور تیرے تے راضی ہوے تیرے تے پورا خیر ہوے اوے تیرے تے خدا راضی ہوے اوے اوے بچے درہ دیونی ہوے پاک سن راضی ہوے اوے اللہ بھوے حج کرے تو اللہ بھوے حج کرے اللہ بھوے زواری تے ونجے تو شلا آمین ثم آمین اللہ بھوے اولاد زوار اوے ماون سماون دے نام اے اللہ بھوے سکھ ساتو بھر دے کلا اللہ تک تو اپ ہوے اللہ بھوے زمین کے آسمان تک تو آپ ہوں یکا اللہ ساری دل دعا ہی اللہ باوے تیرے نوکروں میں نے نوکر سن اللہ جی پال حسین دی چھاں ہوئی یہ پیر ہوئی اور خیر ہوئی آمین آمین کل دی خیر ہوئی انشاءاللہ چل دی خیر ہوئی آمین تم آمین کل دی خیر ہوئی کل دا بھلا ہوئی اللہ باوے درہتی دے وے محبی پانچ جن پاک دے